السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فيا أيها الناس، إن أحسن الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الذين مكناهم في الأرض. اللہ فرما دے نے میرے بندے اونے اگر میں انہاں نو اس زمین دے اندر ملک دے اندر حکومت عطا کر دیواں، طاقت عطا کر دیواں، اقاموا الصلاة وآتوا الزکاة، او نماز خود بھی قائم کرنگے، او عوام تیرے آیا نو بھی نماز پڑھن دا حکم دینگے، تے او زکاة خود بھی ادا کرنگے، تے لوگاں نو بھی زکاة ادا کرن دا آرڈر تے حکم دینگے. وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهَوْا عَنِ الْمُنكَرِ، تے او نیکی دا حکم دیندے جان گے تے برائی دے کولوں منع کر دے چلے جان گے. وَلِلَّهِ عَاقِبَةُ الْأُمُورِ. اللہ فرما دینے بالآخر تمام کماں دا انجام میرے کول ہی آنا میں. غلامی میں نہ کام آتی ہے شمشیریں نہ تدبیریں، غلامی میں نہ کام آتی ہے نہ شمشیریں نہ تدبیریں،
جو ہو ذوق یقین پیدا، جو ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہے زنجیریں۔ اللہ اکبر کبیرہ والحمد للہ کثیرہ وسبحان اللہ بکرۃ وأصیلا، سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم۔ محترم حضرات، اللہ تعالیٰ دی حمد و ثنا، تعریف و تمجید، مسنون خطبہ پڑھنے تو بعد نبی رحمت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وسلم دی ذات بابرکات تے مسنون درود پاک درود ابراہیمی تو بعد جڑی آیا مبارکہ با ترجمہ تہاڈے گوش گزار کیتی گئی ہے، اس دا تعلق اللہ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے 17ویں پارے دے نال ہے۔ سورت دا نام ہے سورہ حج، اور سورہ حج دی آیت نمبر ہے 41۔ اللہ کو دعا ہے مالک الملک مینوں توفیق بخشے میں تہانوں رب دا قرآن سنا، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے فرمان اور ارشادات سنا، کیوں اللہ دی توفیق تو بغیر کوئی کم نہیں ہو سکتا۔ لا حول ولا قوت الا باللہ۔ نیکی دی توفیق بھی اللہ دے توفیق شامل حال ہوئے تے پھر ملدی ہے، اور انسان برائی تو بھی تاں ہی بچ سکتا ہے جے میرا اللہ اپنی خاص رحمت توفیق نال بچائے۔ اج بلا انگریزی مہینے دی تاریخ کیا ہے؟ 13 مہینہ کیڑا؟ 13 اگست۔ تے کل جڑی تاریخ آ رہی ہے وہ کیا ہے؟ 14 اگست۔ پتا جے 14 اگست نو کی ہویا سی؟ کنوں کنوں پتا ہے؟ کو نہیں پتا؟ میں دسنا؟ اچھا جی، میں تو پھر دسن واسطے آئی ہاں نا انشاءاللہ، کیوں بھی انس میں تو انشاءاللہ پھر دسنا ہی ہے نا، لیکن مزہ تو یہ ہے نا کہ میرے بھائی، میرے بزرگ اور میری قوم دے نوجوان انہاں نو بھی شعور ہوئے، وہ بھی جان دے ہون کہ 14 اگست نو ہویا کی سی۔ بھائیو 14 اگست نو ساڈا ملک ملک پاکستان معرض وجود دے اندر آیا۔ 14 اگست 1947 نو ساڈا ملک پاکستان بنیا۔ اللہ نے اپنی اے نعمت، اپنا احسان ملک پاکستان سانو عطا فرمایا 14 اگست 1947 میں۔ ماشاءاللہ ماشاءاللہ، میرے بھائی ٹھیک ہو؟ 14 اگست نو ساڈا یہ ملک بنیا تے اسی یہ سمجھیا کہ جھنڈیاں لان نال
تے ترانے بجان نال تے گانے لان نال تے شراباں پین نال تے ہو ہا کرن نال تے فائرنگ کرن نال پاکستان بنان دے مقاصد پورے ہوندے نے۔ اور نانا میرے بھائی تینو پتہ نہیں نوجوانا، اور میرے ملک دے جڑے اس وقت بڑے لوگ نے انہوں نے بھی ظلم دی اخیر کر چھڑی، ظلم دی اخیر کالے خان ظلم دی اخیر کر چھڑیے میری قوم دے نوجواناں نو اندھیرے وچ رکھن واسطے، انہاں نو پتہ نہ چل جائے کہ پاکستان کس طرح بنیا، پاکستان کیوں بنیا، پاکستان نو بنان دی خاطر اس قوم نے کنیاں کنیاں قربانیاں دتیاں ہویاں نے۔ میری قوم دے نوجوان بالکل اس بات تو نہ آشنا نے نہ بلد نے، انہاں بیچاریاں نو پتہ نہیں ہے۔ اج میں تہانوں انشاءاللہ العزیز اس دن دے متعلق دسنا ہے کہ اے ساڑے ملک پاکستان دا جو وجود 14 اگست نو اس دنیا دے اندر قائم ہویا ہے، دنیا دے نقشے تے پاکستان دا نقشہ جو ابھرے آئے اے ایویں نہیں بن گیا، بلکہ اے دے پیچھے بے شمار قربانیاں نے۔ 20 لاکھ نالوں زیادہ مسلمانہ نے اپنے خون دے نال پاکستان دی بنیاد رکھی ہے، اور لکھاں دی تعداد دے اندر میریاں قیمتی ماواں تے بہناں تے بیٹیاں اور جنہاں دے چہرے نو رات دے ویلے آسمان دے چن نے بھی نہیں سی ویکھیا، اس ملک پاکستان نو بنان دی خاطر انہاں میری عصمت معاب بیٹیاں دی جناب عزتاں نو تار تار کیتا گیا، انہاں دی عزتاں نو لٹیا گیا، اور صرف عزتاں نو لٹیا نہیں گیا بلکہ انہاں دیاں عزتاں تے ڈاکا ڈال کے انہاں دیاں چھاتیاں نو کٹیا گیا ہے، انہاں دے نازک اعضاء نو بری طرح کٹیا گیا ہے، اور انہاں نو ذبح کر کر کے تڑپ دیاں نو انہاں دے انگ انگ نو کٹ کٹ کے جدا جدا کر کے انہاں نو تے کھڑے ہو کے ہندو تے سکھ نچ دے سن تے نال کہندے سن سناؤ پاکستان بنواؤں دا مزہ آیا۔ اے کوئی میں سنی سنائی گل نہیں کر رہا، میں خود اس گھرانے دے اندر اکھ کھولیے پیدا ہویا جس گھرانے نے اپنیاں قربانیاں پیش کیتیاں نے، اور میرے بزرگاں نے، میرے باپ نے، میری ماں نے وہ مینو داستانہ سنائیاں نے، جڑیاں داستانہ کہانیاں کدی میرے دماغ وچوں نکل نہیں سکدیاں، میرے دل وچوں کدی مٹ نہیں سکدیاں، انہاں دے نقش میری اکھاں دے سامنے کدی ہٹ نہیں سکدے، جو میرے ماں باپ نے پاکستان دے قائم ہون دے موقع تے اپنی اکھاں نال منظر دیکھے سن، خود اپنیاں قیمتی جاناں اللہ دے رستے وچ دتیاں سن، اور اپنیاں عزتاں لٹائیاں سن، اپنا مال و دولت تے اپنا وطن تے اپنی ہر چیز قربان کیتی سی، او ساریاں گلاں اس طرح میری اکھاں دے سامنے نے جویں میں خود وہ سارے ویکھ رہا، کیونکہ میرے باپ نے، میری ماں نے مینوں سچیاں کہانیاں سنائیاں۔ میرے والد صاحب نے مینوں بتایا کہ ساڈی بہت قریبی عزیزہ جیڑی زبان تو بیچاری گونگی سی، جنوں بولن دی سکت نہیں سی، بولن دی طاقت نہیں سی، بول نہیں سی سکتی، ہندوستان دے اندر ہے، اور کس طرح انہوں نے اٹھایا اور انہوں نے کی ظلم کیتے نے دسیا جا نہیں سکتا، میری زبان زیب نہیں دیندی کہ میں تمہیں سنا سکا۔ بہت پہلے دا واقعہ ہے، غالباً 1993 دی بات ہے۔ 1994 وچ میں ٹرانسفر ہو کے گورنمنٹ ہائی سکول فیروز وٹواں آیا۔ فرسٹ اپائنٹمنٹ میری ہے کھاریاں والا کی۔ 14 اگست 1993 گورنمنٹ ہائی سکول کھاریاں والا، اس دے اندر آزادی دی تقریب 14 اگست دی
جس طرح روایتی طور پہ سارے سکولوں کے اندر منائی جاتی ہے، اسی طرح تقریب منعقد ہوئی. سن رہے ہو؟ حافظ سن رہے ہیں کہ سو گئے ہیں؟ علی نے جگا کے رکھی ہوئے. انہیں کیا جناب بچیاں 14 اگست کے بارے کچھ بیان کرو. ایک ٹیچر جڑے ابتدائی طور پہ ٹبی ہمبود رہن والا سی اور ہجرت کر کے انڈیا تو پاکستان آیا سی. اج کل وہ شوہبرا دے اندر رہندا ہے. انہیں کیا بھی گل سنو، میری اج تک ہمت نہیں پئی کہ میں 14 اگست کے بارے تانوں اپنے چشمدید واقعات بیان کر سکاں. انہوں کچھ نہ آکھو، انہوں پتہ ہے کہ میں پیسے لینے نے تو میری انہوں چڑک بھی پینی ہے جی آواز ٹھیک نہ ہوئی تے تسی نہ انہوں سبق دیو. انہیں سبق پڑھیا ہوا ہے اور بہت پہلے دا پڑھیا ہے. 2 مہینے انہوں سبق پڑھنا پیا ہے تاں جا کے انہوں پیمنٹ ہوئی ہے. تے انہوں نہ چھڑو تسی، تہاڈی مہربانی. نہ مینوں ڈسٹرب کرو نہ انہوں کرو. ٹریکٹر دے گانے تے بڑے جڑے کن پاڑ دے نے، چوتھے پنڈ جا کے وہ تو سن لیندے ہو. جی توجہ ہے جی. انہیں کہا چونکہ اج مینوں ہیڈ ماسٹر صاحب نے آرڈر کیتا ہے کہ 14 اگست کے بارے طلباء نو دس کہ پاکستان کس طرح معرض وجود دے اندر آیا. انہیں کہا میں چھوٹا سا تے میری اپنی فیملی دا واقعہ سن لو. ممکن ہے میں سارا بیان کر سکا، ممکن ہے میں سارا نہ بیان کر سکا. انہیں کہا میں چھوٹا سا تے اسی آ رہے سا تے سکھا نے جناب ساڈے قافلے نو گھیرا پا لیا. انہیں روک لیا. انہیں کہا جانا کتنے جے بھائی، اسی نہیں تمہیں جان دینا. کہتا میری اکھاں دے سامنے میری ماں نو ذبح کیتا گیا. میری اکھاں دے سامنے میری بہن دی قمیض پھاڑی گئی، انہوں برہنہ کیتا گیا. زندہ کھڑی دی انہوں نے چھاتی کرپان دے نال کٹی اور اٹھا کے جھاڑیاں دی طرف لے گئے. پھر انہوں نے کیوں دے نال کیتا ہوئے گا، بس مینوں تے پھر ہوش نہیں رہا. اور اینی گل بیان کردے کردے کھڑے کھڑے وہ ٹیچر صاحب جناب زمین بے ہوش ہو کے زمین پہ گر گئے. زندہ سلامت نے اس وقت برکت صاحب انہوں دا نام جی، شوہبرے رہندے جی تے انہوں کو پوچھ سکدے ہو. اے ہلکا جا واقعہ انہوں نے بڑا یعنی پانیاں بچ دھو دھو کے دسیا کہ میری اکھاں دے سامنے میری فیملی نال یہ ہویا ہے. نہ جانے کنے واقعات، ہزاراں واقعات نہیں، لکھاں واقعات ایسے نے جڑے سپرد قلم کیتے گئے نے، جڑے تحریر دے اندر آ چکے نے، اور لکھاں واقعات ایسے نے جڑے تحریر دے اندر نہیں آ سکے، صرف کنا دے سنان تک باقی رہے نے. اور لکھاں واقعات ایسے نے جڑے لوگاں نے اپنی اکھاں نال دیکھے نہیں، کنا نال سنے نہیں، انہاں دی ہتھاں تے قلماں نے تحریر نہیں کیتے، لیکن انہاں ساریاں دے بعد جا کے پاکستان معرض وجود دے اندر آیا جی. شاید تسی نیٹ تے یوٹیوب تے پاکستان بڑھن دے وقت دیاں جھلکیاں دیکھیاں ہوں، یا واٹس ایپ تے تسی او دیاں جھلکیاں دیکھیاں ہوں. اردو ڈائجسٹ مجیب الرحمان شامی دا اس نے اج تو کئی سال پہلے آزادی نمبر
ڈائجسٹ دا آزادی نمبر چھاپیا، اس دے اندر انہیں کئی واقعات، بڑا موٹا چھاپیا، بڑی واقعات اس دے اندر لکھے اور تصویراں کھچیاں کہ ٹریناں دیاں ٹریناں جڑے پاکستان دی طرف آ رہی سن، لاشاں دیاں بھریاں ہوئی سن، ٹریناں لاشاں دیاں بھریاں ہوئی۔ اور میرے نوجوان بھائیو، بیٹیو، میری قوم دے سپوتو، میری قوم دے سرمایو اور میری قوم دے معمارو، نوجوانوں، جڑی تہاڈی جوانی اج مستانی بن کے زندگی گزار رہی ہے، کدی حقیقت دی دنیا دے اندر بھی اتر کے ویکھیا کرو۔ جس ملک دے اندر عیشاں کر رہے ہو، اے ملک بنیا تے کس طرح بنیا ہے؟ ساڈے وڈکیاں دیاں قربانیاں دے نالے بنیا جے۔ اج کوئی بندہ یہ سندا ہے نا کہ فلانے بندے نے اپنے باپ دادے دی بنائی ہوئی زمینہ دی جاگیر تے نشیاں دی خاطر ویچ کے جناب انچ تو بھی خالی ہو گیا ہے، تے جناب وہ دے رشتہ دار بھی، وہ دے محلے دار بھی، دور دور تک دے لوگ جڑے نے وہ تے لانتا پاندے نے، ان پھٹکاراں دیندے نے، آندے بڑا بد نصیب ہے، اے دے وڈکیاں نے کنی اے دی وراثت بنائی، کنی جائیداد بنائی، اے دے واسطے انہوں نے کنیاں محنتاں کیتیاں، تے انہیں نشیاں وچ تے سگریٹ دے دھوئیں وچ تے جناب ہیروئن دے وچ ہر شے اجاڑ چھڈی ہے، جوئیں دے اندر ہر شے اس نے ہار چھڈی ہے، اے جناب عیشاں دے اندر انہیں ہر شے گوا دیتی ہے۔ اور میرے بھائی، اے تے ایک بندہ اپنی جائیداد گواوے تے کنیاں لوگاں نو افسوس ہوندا ہے، تے جڑا لکھاں کروڑاں لوگاں دی بنائی ہوئی جائیداد ملک پاکستان نو ہی اجاڑ کے رکھ دے، او دے اوتے بھی افسوس ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ کیا اسی اپنے بزرگاں دی بنائی ہوئی اس جائیداد نو، اس وراثت نو، اس ملک پاکستان نو، اللہ دی نعمت نو خراب نہیں کر رہے؟ اے ملک پتہ ہے کیوں انیاں قربانیاں دتیاں گئیاں؟ جو کچھ اسی اس ملک دا حال کر رہے ہیں، جو اسی ایتھے لٹ مار کر رہے ہیں، جو ایتھے اسی پیڑے کم شروع کیتے نے، جو رب دیاں نافرمانیاں اسی ایتھے شروع کیتیاں نے، ساڈے بزرگاں نو اگر اے پتہ ہوندا کہ ملک پاکستان دے اندر کل کلانو اے کچھ ہونا ہے، وہ کدی انیاں قربانیاں نہ دیندے۔ انہوں نے قربانیاں دیتیاں ہیں، تے کیوں دیتیاں نے؟ کیوں بے افضل کیوں دیتیاں نے قربانیاں؟ انہوں نے ایک نعرہ مستانہ سنیا سی، پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ۔ انہوں نے پتہ ہے سی کہ اگر یہ ملک بن گیا ایتھے رب دا قرآن نافذ ہوئے گا، محمد کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان نافذ ہوئے گا، ایتھے شریعت نافذ ہوئے گی، اللہ دے دین دے مطابق زندگیاں گزاریاں جان گیاں۔ انہاں کیا کوئی گل نہیں، اسی نہ ویکھا گے، ساڑیاں اولاداں تے ساڑیاں ان والیاں نسلاں تے ویکھن گیاں، اسی قربانیاں دے کے ٹر جانے ہاں، اللہ ساڑیاں قبراں نو ٹھنڈیاں کر دے گا۔ لیکن اے افسوس، اے کاش اسی سمجھدار ہوندے، اسی سیانے ہوندے، اسی تے ہر شے اپنی داں تے لا دیتی ہے، ہر شے اپنی لٹا چھڈی ہے، تباہ و برباد کر چھڈی ہے، اور انہاں دے عظیم مقاصد نو اسی مٹی دے اندر رول کے رکھ دیتا ہے۔ جڑے پاکستان بنانے والے ساڈے لیڈر سن نا، محمد علی جناح اور مصور پاکستان علامہ اقبال اور دیگر قائدین، انہوں نے اس ملک نو سیکولر بنان واسطے، اس ملک نو گند دے اندر رولن واسطے نہیں سی بنایا، بلکہ بابا جی جناح بانی پاکستان نے اسٹیٹ بینک دی افتتاحی تقریب دے موقع تے تقریر کردے آکھیا، اسی اے ملک پاکستان دا ٹکڑا اپنی من مانی واسطے نہیں حاصل کیتا، اینیاں قربانیاں دے کے اسی یہ ملک اس واسطے حاصل کیتا ہے کہ اسی اس نو اسلامی فلاحی ریاست بناواں گے،
ایتھے اسی اللہ تے اللہ دے رسول دے حکماں نو نافذ کران گے، اسی اس نو شریعت دی تجربہ گاہ بنانا چاہنے ہیں، دنیا واسطے اس نو سیمپل دے طور تے اسی پیش کرنا چاہنے ہیں کہ او دنیا دے لوگو دیکھو پاکستان نو اے جے اسلامی ملک پاکستان، لیکن ایک کاش انہوں نے مہلت مل جاندی، پر مہلت نہیں ملی، اور انہوں دے کھوٹیاں سکیاں نے پاکستان نو تباہ و برباد کر کے دیتا، اور انہوں دے مقاصد نو تے انہوں دے قربانیاں نو رائے گاں کر چھڑیا۔ میرے بھائیوں، میرے بزرگوں، چاہیے ایسی کہ جدو یہ پاکستان حاصل ہویا تے اسی اللہ دا شکریہ ادا کر دے، اس ملک دے نال اسی پیار تے محبت کر دے۔ ملک دے نال پیار تے محبت کرنا کوئی ناجائز نہیں ہے۔ پتا جے نا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ دے اندر رہندے سن، تے مکہ مکرمہ دیاں گلیاں تے بازاراں دے اندر چل دے سن، تے میرا اللہ آسمانہ تو ویکھ ویکھ کے اس شہر دیاں گلیاں دی قسماں اٹھاندا سی۔ اللہ فرما دے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ فرما دے نے منو تین دی قسمیں، منو انجیر دی قسمیں، منو زیتون دی قسمیں، منو طور سینا دی قسمیں، تے منو ایس امن والے شہر مکہ دی قسمیں۔ اے سونے جس شہر دے اندر تیرے قدماں دیاں تلیاں لگ دیاں نے، اس شہر دیاں میں قسماں اٹھانا ماں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ دے اندر نبوت دے اعلان تو بعد 13 سال دی زندگی گزاری ہے، لیکن مکے والیاں نے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو ستایا بڑا ہے، آپ نو پریشان بڑا کیتا ہے، آپ نو تنگ بڑا کیتا ہے، حتیٰ کہ میرے سونے نو انہوں نے ہجرت مجبور کر دیتا ہے۔ اے رات دا سمائے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے گھر دا محاصرہ ہے، تے میرے سونے نکلے نے اپنے گھر دے اندروں تے آئے نے بیت اللہ دے اندر، تے جناب طواف کر کے دوسرے پاس نکلے نے ابو بکر رضی اللہ تعالیٰ نے دے گھر پہنچے نے، انہوں نے نال لے آئے تے آپ چلے نے مکے نو چھڑ کے مدینے دی طرف، تے جناب جس ویلے باہر نکل لگے مکے دے شہر دے بچوں، تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنے چہرے نو موڑ کے بیت اللہ دی طرف کر لیا، مکہ مکرمہ دی طرف کر لیا، تے آپ فرما دینے ما اطیب بلدک ما اطیب بلدک، اے مکہ شہر تو کنا سونا ہے، تو کنا پیارا ہے، تو منو کنا محبوب ہے، تیریاں خوشبوئیں منو دیاں نے، تیرے اندر اللہ دا گھر ہے، اس دا طواف کیتا جاندا ہے، اللہ دے گھر دے اندر مقام ابراہیم ہے، اللہ دے گھر دے اندر زمزم دا کنواں ہے، جیدہ پانی پین دے نال انسان دیاں بیماریاں دور ہو جاندیاں نے، بھکھاں دور ہو جاندیاں نے، پیاساں دور ہو جاندیاں نے۔ یا اللہ سانو ساریاں نو اپنا گھر بھی دکھا دے تے آب زمزم بھی عطا فرما دے۔ تے آپ فرما دینے اے اللہ دے گھر، اے سونے پیارے شہر، میرا دل کردہ سی میں تیرے اندر رواں میں تے اپنی زندگی بسر کراں، لیکن تیرے باسی منو ایتھے رہن نہیں دین دے، لیکن میرا دل تینوں چھڑ کے جانتے نہیں کردہ پیا، مجبوریاں بڑیاں پیاں نے۔ تے میرے بابا جی کی فرما دینے، او فرما دینے مڑ مڑ کے ویکھن نالے، مڑ مڑ کے ویکھن نالے ہنجوں نکیریاں، مڑ مڑ کے ویکھن نالے ہنجوں نکیریاں، اللہ نے چک لیاں رزق دیاں ڈھیریاں، ہن کرساں نہ کرساں میں زہارتاں تیریاں،
اللہ نو معلوم ساری بات تقدیر دی جوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی میرا چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں میرا چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں اللہ اگے کردا رہندا عجز نیازاں میں اللہ سانو سارے نو مکے شہر دی نماز عطا فرما دے اے اوتھے پڑھنی ایک نماز ہے میرے اللہ دا آرڈر آنا ہے کرامن کاتبین نو اور لکھنے والے فرشتے ہو میرے بندے نے نماز ایک پڑھی ہے دے نامہ اعمال دے اندر 1,00,000 نماز دا ثواب لکھ دے میرا چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں رب اگے کردا رہندا عجز نیازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پر قوم نہیں گل کردی کسے وحیر دی جو کہ مدینے والے اے اللہ میرا دل تے چاہتا سی میں اس مکے شہر نو چھڑ کے کدی نہ جاندا مینو پیار ہی اس مکے شہر دے نال بڑا ہے پر مجبوریاں دی خاطر میں اس مکے شہر نو چھڑ کے جا رہے ہوں پتہ ہے چلیا کہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو مکے شہر دے نال بڑا پیار تے محبت سی کیوں آپ اوتھے پیدا ہوئے نے آپ دا بچپن مکہ مکرمہ دے اندر گزرے آئے آپ دی جوانی مکہ مکرمہ دے اندر گزری ہے اور مکہ مکرمہ دے اندر رب دا گھر ہے اس واسطے میرے سونے نو اس شہر دے نال پیار ہے کیوں جی پی ٹی صاحب تانوں شاید یاد ہوئے ساڑھے ایک پنڈ دا نا لڑکا ہے وہ والی بال نا سلیکٹ ہو گیا تے سیالکوٹ کیمپ لگا انہاں کہا بھئی اتنے ٹریننگ ہے تو اس تو بعد تانوں لے جاؤں گے اسی کسی ملک لے جانا ہے میچ ہون گے تانوں قومی والی بال ٹیم دے اندر شامل کیتا جاندہ ہے وہ کیمپ دے وچوں نس گیا آ گیا تے ہے پی ٹی صاحب دے محلے دا ہی تو کسی پوچھے بھی وہ جوانا تو آ گیا تو کیمپ جوائن کیتا سو کہا جی مینوں فیروز وٹواں دیاں گلیاں تے فیروز وٹواں دی لسی نے مجبور کیتا ہے کہ میں دوڑ کے آ گیا ہاں اور میرے بھائیوں وطن دی محبت چیز ہے تے جدوں بزرگ میرے ہندوستان دی گل کرتے سن نا تے وہ جناب اسی ویلے انہاں دی اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے سن تے انہاں پتہ کی آکھنا انہاں آکھنا وہ ساڈے دیس دے اندر ہندوستان نو آکھنا میرا ملک ساڈا دیس کہ میں ابا جی نو پوچھیا ابا جی یہ دسو کہ جدو تسی ہجرت کر کے آئے ہو تہاڈی عمر کنی سی انہاں کہا 22 سال میں کہا ہن پاکستان آیا نو کنی دیر ہو گئی جی انہاں کہا جی 50 سالاں نال اُتے ہو گئے میں کہ ابا جان اے دسو جتھے تسی 20-22 سال گزارے نے انہوں تسی حالے بھی کہندے ہو میرا دیس ساڈا دیس ایتھے تانوں 50 سال ہو گئے نے آیا نو یہ تہاڈا حالے دیس نہیں بنیا انہاں کہا کیوں نہیں بنیا اپنا خون دے کے دیس بنایا ہے پر انہوں دیس اس واسطے آکھنے ہاں اوتھے پیدا ہوئے ہاں اوتھے بچپن گزرے آئے اوتھے جوانی چڑھے ہاں اوتھے محبتاں بڑیاں ملیاں نے اس واسطے حالے بھی انہوں اسی اپنا دیس کہنے ہاں سمجھے ہو تے پھر جے دیس بھی ہوئے مکے جیسا تے پھر محبت کیوں نہ ہوئے جدو ہجرت کر کے آپ مدینہ طیبہ دے اندر تشریف لے گئے نا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہن مکے دی بجائے مدینے دیاں گلیاں دے اندر چل دے نے آسمانہ تے کیمرہ فٹے میرے اللہ نے قرآن دے اندر منظر کشی کیتی ہے اللہ فرما دے نے لا اقسم بہذا البلد وانت حلم بہذا البلد ووالد وما ولد
سونیا جس مدینے دے اندر مدینے دیاں گلیاں دے اندر جنہ خوش قسمت مدینے دیاں گلیاں نے تواڈے پیراں دیاں تلیاں نو چومیا اے سونیا او مدینے دیاں گلیاں دی میں قسم اٹھاؤنا تے آپ نے ایک دن نا منبر تے خطبہ ارشاد فرمایا ویلکم دانا صاحب ویلکم آپ نے ایک دن مسجد نبوی دی اندر منبر رسول تے خطبہ ارشاد فرمایا تے الفاظ سنو ذرا آپ نے کی ارشاد فرمایا آپ فرما دینے اے اللہ سنیا اللہم حبب الینا المدینہ کما احببت کما حببت الینا من مکہ اے اللہ سنیا جویں تو ساڑے دلان دے اندر مکے دی محبت پیدا کی تھی سی ایویں ساڑے دلان دے اندر مدینے دی محبت پیدا فرما دے اے اللہ مدینے دے سات ٹوپیاں دے اندر برکت پیدا فرما دے اللہ مدینے دے اناج دے اندر برکت پیدا فرما دے اے اللہ مدینے دیاں کھجوراں دے اندر برکت پیدا فرما دے میرے اللہ نے میرے سونے دی دعا دے کہ لفظ نو قبول فرمایا ہے اللہ نے مدینے دیاں کھجوراں دے اندر اتنی برکت پیدا کر دیتی ہے اگدیاں مدینے دے اندر نے پر اللہ تعالیٰ مدینے دے اندر اگیاں ہویاں کھجورانوں پوری دنیا دے کونے کونے تک پہنچا دیتا ہے تے صرف پہنچایا نہیں ہے اے جس ویلے حاجی حج کر کے آندا ہے جس ویلے عمرہ کرنے والا عمرہ کر کے واپس آندا ہے او دے رشتہ داروں ملن واسطے جاندے نے او دے دوست احباب نو ملن واسطے جاندے نے او دے قریبیوں نو ملن واسطے جاندے نے او دے پیار والے نو ملن واسطے جاندے نے تے جا کے کہندے نے ساڑے واسطے تحفہ کی لے کے آئے ہیں او جناب والا چھوٹا جہا گلاس پیش کردا بلکہ گلاس نہیں گلاسی پیش کردا ہے کپ نہیں پیش کردا ہے کہ نکی جی کپی پیش کردا ہے تے جناب اس چھوٹی جی کپی دے اندر بھر کے نہیں ادھے نالوں بھی تھوڑا جناب پانی رکھدا ہے بڑی مشکل دے نال 3 سرکیاں ہوندیاں نے اور پلیٹ بھر کے کھجوراں دی رکھ دیندا ہے کھجوراں بھی رنگ برنگیاں رکھ دیندا ہے اور پانی تھوڑا جہا کھجوراں دی پلیٹ رنگ برنگیاں کھجوراں دی بھری ہوئی پلیٹ سامنے رکھ دیندا ہے اور کہندا ہے مکے تو ہو کے آیا مدینے تو ہو کے آیا مکے دا تحفہ آب زمزم لے کے آیا مدینے دا تحفہ کھجوراں لے کے آیا میرے سونے نے دعا کی تھی سی اے اللہ مدینے دی کھجوراں دے اندر برکت پیدا کر دے زمزم تھوڑا جہی کھجوراں پلیٹ بھری ہو رج رج کے کھا لے کیوں پھر کی کر دے ہو رج رج کے ہوتے کھجوراں کھا بھی لیندے ہو اٹھن لگے ہیں باقی پلیٹ دیاں کھجوراں چک کے جیب وچ بھی پا لیندے ہو یا کہندے جناب ایتھے ایک شاپر دے ہیں کی کر وہ گھر بھی لے جا اے میرے سونے دی دعا دے ایک ایک لفظ نو اللہ نے قبول فرمایا ہے میرے اللہ ساڈے دلاں دے اندر مدینے دی محبت پیدا کر دے جویں مکے دی محبت پیدا کیتی سی بلکہ مکے دی محبت نالوں زیادہ مدینے دی محبت پیدا کر دے پھر ذرا سنو چلتا رہے بعد سے بد دعا نہ دیا جائے جی اج دن کیڑا جناب مکہ مکرمہ دے پڑوس دے اندر مال غنیمت دے ڈھیر لگے ہوئے ڈھیر آپ مکے دے جڑے نویں نویں مسلمان سن نا نو مسلم دیندار جان دے ہو نا دیندار کنوں کہی دا جڑا کدی نماز نہ پڑھے جنہوں کلمہ نہ بھی آؤں ہوئے انہوں اسی کی ہے دیندار ایویں ہے نا تے جڑا مسجد کدی بڑے بھی نہ اسی ان کی ہے مسلی مسلی دا معنی نماز پڑھنے والا مسلی کی معنی نماز پڑھنے مسلی دا کی معنی اسی کنوں آنے ہوں تو ماشاء اللہ مسلم شیخ جڑے نے نماز پڑھتے ہیں الحمدللہ اللہ دا شکر ہے اللہ دا شکر ہے الحمدللہ جڑے مکے دے نویں نویں دیندار ہوئے سن نا اور سوسیوں مسلمان ہوئے سن جڑے ہوں سمجھ لگی
جڑے مکے دے سوسیوں مسلمان ہوئے سن نویں نویں، میرا سونا ایک ایک بندے نو 100 اونٹ دے جا رہے، 100 اونٹ، ہاں جی، بورے بھر کے چاندی دے نوٹاں دے، چاندی دے سکیاں دے بورے بھر کے درماں دے۔ تے بھائی اعظم بکریاں دے ریوڑ ایک ایک بندے نو دئی جا رہے۔ مدینے والے آکھیا بھی کم خراب ہو گیا، کم خراب ہو گیا۔ کیوں؟ انہوں نے آکھیا نبی صلی اللہ علیہ وسلم انہاں دے دل دے اندر اج اپنے وطن دی محبت جاگ اٹھی ہے۔ مکہ فتح ہو گیا ہے تے مکے والیاں نو ہر شے دے جا رہے نے۔ کتنا ایسا نہ ہوئے کہ جدوں مال غنیمت تقسیم کر کے فارغ ہون تے سانو کتنا اے نہ آکھ دین کہ مدینے والے تسی جاؤ اپنے گھراں نو، مکہ فتح ہو گیا، میں مکہ ہی رہنا ہے۔ کتنا ایسا نہ ہو جائے اسی کی کران گے، ساڑی تے مدینے دے اندر پھر دل ہی نہیں لگنا۔ جے سانو مدینے دے اندر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نظر نہ آئے تے اسی مدینے نو کی کران گے؟ اور پتہ جے نب جان دے نا بلال نو، بلال رضی اللہ عنہ جان دے ہو نا، آج جناب خلیفہ بڑے نے ابو بکر رضی اللہ عنہ۔ میں 2 بجے جمعہ بند کرنا جے پھر نہ آکھیا جی دسیا نہیں رک کے دونوں ہونے شروع ہو گئے نے، بس کرو۔ خلیفہ بن گئے ابو بکر رضی اللہ عنہ، تے منبر رسول تے بیٹھے نے ابو بکر رضی اللہ عنہ، تے بلال رضی اللہ عنہ نے اپنا بوریا بستر بنیا، تے ابو بکر رضی اللہ عنہ اور دیگر صحابہ کرام نو سلام کہہ کے اگر لگے چنگا بھائی السلام علیکم میں آ جاندہ پہ آجے۔ ابو بکر اور بلال کتھے چلے ہو؟ اور نہ کہا میں ملک شام چلے ہاں، جتھے اسلامی فوج لڑ رہی ہے میں اتھے چلے ہاں۔ اور نہ بلال جو اتھے چلے ہیں تے مسجد نبی سے اذان کی نہیں آخنی ہے، تیری ڈیوٹی سی اذان دی، اتھے اذان کی نہیں آخنی ہے، نہ جا، تیری جگہ تے اور لڑن والے بڑے، تو مؤذن رسول ہے، مسجد نبوی دی اندر اذان تو آکھے گا۔ تے بلال رضی اللہ عنہ پتہ کی فرماندے نے ابو بکر میرے کو ہن اس مسجد وچ اذان نہیں ہو آکھی جاندی۔ کیوں بلال، کیوں اذان نہیں کہی جاندی؟ ابو بکر پتہ ہی جدوں میں اذان آکھدا ساں، جدوں میں صفا چبوترے تے کھڑے ہو کے اذان آکھدا ساں، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ۔ تے جس ویلے میں پہنچدا سا اشہد ان محمد رسول اللہ، تے اس ویلے جدوں سونے دا نام ہوندا سی میں اپنی انگلی دے نال اشارہ کر کے آپ دے حجرے والی اشارہ کردا سا، میں کہندا سا اشہد ان محمد
محمد رسول اللہ۔ اے ابو بکر ہن مینوں دس جدوں میں اذان آکھاں گا میں کیڑے حجرے والے اشارہ کراں گا؟ سونا تے مینوں نظر آنا ہی نہیں، میرے کولوں اذان آکھی جانی نہیں، میں اس مدینے نو چھڈ کے جا رہا ہاں۔ صحابہ کرام نو مدینے دے نال بھی محبت سی، تے اس واسطے محبت سی کہ اس مدینے دے باسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سن۔ او مکے مدینے دے انصار مدینے دے باسی تڑپ اٹھے، کہن لگے ہائے ہائے بھاویں ساڈا جم اوتھے دا ہے، اسی پیدا مدینے دے اندر ہوئے ہاں، ساڈیاں جوانیاں اوتھے گزریاں نے، ساڈیاں شادیاں اوتھے ہوئیاں نے، ساڈے بچے اوتھے نے، ساڈی اولاد اوتھے ہے، ساڑیاں زمیناں اوتھے نے، ساڑے باغ اوتھے نے، ساڑی ہر چیز اوتھے ہے، پر دنیا جہان دی ہر دولت تو قیمتی دولت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، تے او جے نہ گئے تے اسی دنیا دے مال و دولت نو کرنا کی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پتہ چلے تے آپ نے فرمایا انصاریو گل کی ہے؟ اب میں کی سندا پیا، تسی کیوں پریشان ہو؟ کیوں تسی یہ جی گلاں سوچدے پے ہو؟ سنو میں محمد صلی اللہ علیہ وسلم دا فیصلہ کیا ہے۔ آپ فرما دینے المحیا محیاکم والممات مماتکم۔ اے مدینے دے باسیو جدوں میرا اس دنیا دے اندر کوئی مدد کرنے والا نہیں سی، مکے والیاں نے جدوں مکے وچوں مینوں کٹ دتا، اس ویلے تسی مینوں اپنے سینے دے نال لایا۔ ہن میں محمد دا فیصلہ سن لو، جب تک میرے جسم دے اندر جان ہے محمد زندہ رہے گا تے تہاڈے نال رہے گا۔ جدوں مینوں موت آئے گی، میرا آخری وقت آئے گا تے میں مدینے دے اندر ہی فوت ہوواں گا۔ میرا جینا مرنا تہاڈے نال ہے، میں مدینے نو چھڈ کے کتیاں نہیں جاواں گا۔ پتہ ہے چلیا کہ میرے سونے نو پہلے اپنے وطن مکے دے نال بڑا پیار سی، پھر دوسرے وطن مدینے دے نال بڑا پیار سی۔ اس واسطے میرے بھائیو سانو اپنے ملک پاکستان دے نال محبت کرنی چاہیے۔ ملک دے نال محبت کرنا کوئی جرم نہیں ہے، اے دی خاطر سانو قربانیاں جنیاں مرضی دینیاں پین۔ بند ہو گیا؟ اچھا بند کر دو۔ سانو اپنے ملک دی خاطر جنیاں بھی قربانیاں دینیاں پین، اسی قربانیاں دے دئیے، لیکن اسی اپنے ملک دے اتے آنچ نہیں آن دینی۔ انشاءاللہ اسی اپنے ملک دی حفاظت کرنی ہے، اپنے پاکستان دے قوانین دا احترام کرنا ہے، اپنے پاکستان دی حفاظت کرنی ہے، اینو گزند نہیں پہنچانی، اینو نقصان نہیں پہنچانا۔ انشاءاللہ العزیز پھر آزادی دے تقاضے پورے ہون گے۔ او جڑے ساڑے بڑیاں نے قربانیاں دیتیاں نے، اپنیاں قربانیاں دے کے انہوں نے اپنا خون اور عزتاں قربان کر کے اس ملک دی خاطر ملک حاصل کیتا ہے، اور اینا قربانیاں نو ضائع جان دینا، اینا نو کدی بھی رائے گاں جان دینا، اپنے پاکستان دی حفاظت کرنی ہے۔ اور جڑے ساڑے ملک دے جناب والا دشمن نے، اسی انشاءاللہ انہاں دا رستہ روکنا ہے اور اپنے ملک دی حفاظت کرنی ہے۔ دعا ہے اللہ تبارک و تعالی سانو اپنے ملک دے یوم آزادی دے تقاضیاں نو پورا کرن دی سانو توفیق عطا فرمائے، اور اللہ ساڑے پاکستان دی حفاظت فرمائے، اور جنہاں نے انہاں دی خاطر قربانیاں دتیاں نے اللہ انہاں دی قربانیاں نو قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔